ایک نوجوان اپنے کندھیاں تے مائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کر رہا. انہوں کسے دسیا کہ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے اے حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم جنہ دے بارے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشار رضی اللہ تعالی عنہ آپ فرما دینے کہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دے جی میں باریک کپڑے تے پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ آوے خدے. او عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما جنہوں ترجمان القرآن کیا جان دے، قرآن مجید دا پہلا مفسر. او صحابی رسول ہے جنہیں بچپنے چے نبی کریم دی کھجور دی گٹھلی چوس لئی. نبی کریم نے کھجور کھا کے گٹھلی سٹی، اے بچے سان اینا دوڑ کے جا کے او گٹھلی اڑائی مونچ ڈالی تے چوس رہے. امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ دن نبی کریم تہجدی نماز پڑھ رہے، اے بچے سان تے پیچھے آ کے کھڑے ہو گئے. نبی کریم نے پکڑ کے تے برابر کیتا پھر پیچھے، پھر برابر کیتا پھر پیچھے، پھر برابر کیتا پھر پیچھے. نماز مکمل کر کے نبی کریم نے فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کر دا ساں، ہوندہ کیوں نہیں سائیں؟ جواب عرض کر دینے کملی والیا میں تیرے برابر نہیں کھلونا. فرمایا کیوں؟ عرض کی تھی امی نے دسیا کہ شب معراج نبی سارے آئے سن پر تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا. میرے نبی نو ادا تے ادب پسند آیا. کریم آقا نے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہ فی الدین. عرض کی تھی یا اللہ سب بچے انہوں دین دا فقیح بنا دے، انہوں دین دی سمجھ عطا فرما. وہ بچہ وڈا ہو کے تے دین دا پھر ایڈا وڈا فقیح بنیا جدے بارے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرما دے حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم میں نے سچی دسیو وہ جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے وہ تے امت دا وڈا عالم بنے تے جڑا چوسائی محمد دی زبان. اس حسین دے کیا کہنے جڑا چوسائی محمد دی زبان. اس نوجوان کو کسے دسیا کہ جڑے بابا جی طواف کعبہ کر رہے اے حبر الامہ نے، صحابی رسول نے، حضور دے چچا زاد نے. اس نوجوان کو خیال آیا کہ اتنے عظیم صحابی رسول نے تے مسئلہ نہ پوچھ لواں. انہیں عرض کی تھی لجپال جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے. آج میں گھر آیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا ہے میں کعبے دا طواف کر کے آواں. تو عرض کی تھی حضور ماں بڑی وڈیری تے ضعیف تے حنیف نحیف ہے تے میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا تے میں 6 میل عرب دے گرم پتھراں تے چل کے آیا. او عرب دے گرم پتھر جنہ تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے تے گرم پتھرہ تے چل کے پاؤنچ چھالے بن گئے. ماں نو 6 میل کندھے تے اٹھا کے کعبے دا طواف کرا رہے ہیں تے مسئلہ آپ پوچھنا ہے کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. آپ نے فرمایا سن مسئلہ تے میرا فتوہ فرمایا تینوں جنم تے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سانا ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا. اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا میں توہاڈا رب توہاڈا پالنہار توہاڈا پروردگار حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کریا جے اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں اور اپنے باپ تے احسان کرو. قرآن مجید دا مطالعہ کر کے دیکھیے رب تعالیٰ نے ماں باپ دا جدو بھی ذکر کیتا اپنے ذکر مبارکہ دے بعد کیتا. اس آیت مبارکہ بھی اللہ نے پہلے اپنی عبادت دا ذکر فرمایا پھر والدین تے احسان دا ذکر فرمایا. میں اس دن بھی عرض کر رہا ساں کہ کیا ماں باپ دے اتے اولاد دا کوئی احسان ہوندہ ہے اور کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان کر سکتی ہے؟ اج راجہ علی حمزہ صاحب نے اپنی والدہ دے ختم شریف اور انہوں دے اسالے ثواب لی اس محفل دا اہتمام کیتا. کیا اس نوجوان نے اپنی ماں تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں.
بیٹا شام نو اپنی ماں دے قدم دبا کے یہ تو نہیں کہہ سکتا کہ امی آج جڑے قدم دبا رہے ہیں میں تہاڈے تے احسان کر رہا ہوں۔ بیٹا اپنے باپ دا علاج کرا کے یہ نہیں کہہ سکتا کہ ابو جی میں تہاڈے تے احسان کیتا ہے، کیونکہ اولاد اپنے ماں باپ تے کوئی احسان نہیں ہوندا، ایک خدمت دے زمرے چاہتا ہے۔ پھر رب میری اور تہاڈے کل قرآن تے کیوں تقاضا بار بار کر رہے کہ وہ بالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ عربی دا قاعدہ ہے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہو گئے۔ قرآن مجید چا اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ تے رسول تو بعد انسان دے تے سب تو زیادہ احسان یاو دی ماں دے نے تے یاو دے باپ دے نے۔ اللہ فرماتا ہے کہ جڑے احسان تیری ماں تے تیرے باپ نے تیرے تے کیتے، ان احسانات دا بدلہ دے تے تو بھی احسان کریا کر، مگر احسان کر کے جتلاوی نہ کیوں، تیرا احسان نہیں، تو اجے ماں باپ دے احسان دا بدلہ پیدا کرنا ہے۔ اور کیا انسان ماں باپ دے احسانات دا بدلہ ادا کر سکتا ہے؟ تو میں اس دن روایت عرض کی تھی کہ ایک نوجوان اپنے کندھیاں تے مائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کر رہا، انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے اے حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم جنہ دے بارے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ فرما دینے کہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دے جی میں باریک کپڑے تے پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ آوے خدے۔ او عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما جنہوں ترجمان القرآن کیا جاندے، قرآن مجید دا پہلا مفسر، اے او صحابی رسول ہے جنہیں بچپنے چے نبی کریم دی کھجور دی گٹھلی چوس لئی، نبی کریم نے کھجور کھا کے گٹھلی سٹی، اے بچے سان اینا دوڑ کے جا کے او گٹھلی اڑائی مونچ ڈالی تے چوس رہے۔ امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ نبی کریم تہجد دی نماز پڑھ رہے، اے بچے سان تے پیچھے آ کے کھڑے ہو گئے، نبی کریم نے پکڑ کے تے برابر کیتا پھر پیچھے، پھر برابر کیتا پھر پیچھے، پھر برابر کیتا پھر پیچھے، نماز مکمل کر کے نبی کریم نے فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کر دا ساں، ہوندہ کیوں نہیں سائیں؟ جواب عرض کر دینے کملی والیا میں تیرے برابر نہیں کھلونا۔ فرما کیوں؟ عرض کی تھی امی نے دسیا کہ شب معراج نبی سارے آئے سن پر تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا۔ میرے نبی نو ادا تے ادب پسند آیا، کریم آقا نے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہ فی الدین، عرض کی تھی یا اللہ سب بچے انہوں دین دا فقیح بنا دے، انہوں دین دی سمجھ عطا فرما۔ او بچہ وڈا ہو کے تے دین دا پھر ایڈا وڈا فقیح بنیا جدے بارے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم میں نے سچی دسے ہو وہ جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے وہ تے امت دا وڈا ہی عالم بنے تے جڑا چوسا ہی محمد دی زبان اس حسین دے کیا کہنے جڑا چوسا ہی محمد دی زبان اس نوجوان کسے دسیا کہ آج جڑے بابا جی طواف کعبہ کر رہے اے حبر الامہ نے، صحابی رسول نے، حضور دے چچا زاد نے۔ اس نوجوان خیال آیا کہ اتنے عظیم صحابی رسول نے تے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی لجپال آج جڑی کندیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر بکے تو 6 میل دور ہے، آج میں گھر آیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا ہے میں کعبے دا طواف کر کے آواں۔ تو عرض کی تھی حضور ماں بڑی وڈیری تے ضعیف تے حنیف نحیف ہے تے میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے میں 6 میل عرب دے گرم پتھراں تے چل کے آیا، او عرب دے گرم پتھر جنہ تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے تے گرم پتھرہ تے چل کے پاؤنچ چھالے بن گئے، ماں نو 6 میل کندھے تے اٹھا کے کعبے دا طواف کرا رہے ہیں تے مسئلہ آپ پوچھنا ہے کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔
آپ نے فرمایا سن مسئلہ تے میرا فتوہ، فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سانا ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا اس دودھ پلاما دی ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تو یہ انسان اتنی خدمت کر کے ماں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکتا تے ماں تے احسان کون کرے؟ کیڑا احسان جڑا انسان ماں تے کر سکتا ہے؟ اس واسطے اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اور آسان ترجمہ عرض کراں، علماء تشریف فرمانے میں نے دا کفش بردار بستہ برداراں خادم ہون دی حیثیت نہ عرض کر رہے ہیں جنہیں یونیورسٹیز اور کالجز دے پڑھنے والے نوجوان نے پوچھ دینے ساڑھے کلو کے خطیب صاحب تو سی لوگ ممبرہ تے بیٹھ کے ماں باپ دی بڑی عظمت بیان کر دیو تے انہاں دے حقوق بیان کر دیو اولاد دے بھی تے کچھ حق ہیں نا۔ وہ کہنے لے کہ جدو ابو جی ڈانٹ دیں ساڑھے کلاس پھیلو دے سامنے تے پھر ساڑھے واسطے کی حکم ہے؟ لو آسان کر کے عرض کرا، جدو ماں باپ غصے چون انہاں دے غصے تے سختی نو ہس کے برداشت کر جانا انہوں وَبِالْوَالِدَيْنِ احسانا کہندے دیں۔ اپنے ماں پیاں دی سختی نو سر سٹ کے ہس کے برداشت کر جانا انہوں وَبِالْوَالِدَيْنِ احسانا کہندے دیں۔ جدو اے غصے چ ہون تو تو غصے چ نہ آوے۔ نبی کریم دی بارگاہ چ بابا پتر لے کے آیا، حضور نے فرمایا اے بابا اے تیرا پتر اے بچہ کی لگدا ہے؟ انہیں عرض کیتی میرا بیٹا ہے۔ تے نبی کریم نے اس بچے پر رخ کر کے تے حضور نے فرمایا جدو تیرا ابا کھڑا ہوئے نا تے اپنے باپ دے سامنے بیٹھی نا کدھر تیرے ابو دی بے ادبی نہ ہو جاوے۔ میرے نبی نے فرمایا اپنے باپ دے ٹر دے کدھر اگے نہ ٹریں کہ تیرے باپ نو تیرا کدھر پیچھا نہ ہو جاوے۔ تیسرا میرے نبی نے فرمایا اپنے باپ دا کدھر نام لے کے نہ پکاری، ابو جی کہہ کے پکاری۔ میری ملت نوجوانوں اے آداب در رسالت تو ملے ماں باپ نو۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے جنت لے آکے ماں دے قدمت لے رکھ دیتی؟ لوگ کہندے نے نبی کر کی سکتے اور جڑے نبی نے جنت لے آکے تیری تے میری ماں دے قدمت لے رکھ دیتی ہے تو اجے بھی پوچھنا نبی کی کر سکتے؟ تو آئیے میرا دل کرتا میں پہلے عظمت والدین تے قرآن پڑھا پھر میں تو دنیا دیاں پاک بعد ماما تے انہاں دے بعد پتران دے حالات سناواں تے تقریر سن کے واپس چاندے سوچ دے جایا جی کہ جی اگلے آتے پچھلے سارے نو مقام ماں دی دعا نالی ملے نے تے میں نو تو انہوں مقام کیویں ماں دی دعا بغیر مل سکتے نے؟ ماں باپ دے ادب والے دی عظمت شان سناواں، ہاتھ چکو تے انہاں اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ میں ایک تقریر کر کے آیا سیال کوٹ دوسری توڑے کھولتے کل میں امریکہ جا کے کرنی ہے تے جی انہوں نے پتہ لگ گیا تُسی نہیں بولے تو انہوں نے کہنا ساڑھے کو لے نہیں سبحان اللہ کروا گئے تے اپنے ملک توڑے کو بندے بول دے ہی نہیں۔ میں نے علامہ نہ دلوایا جے اچھا سبحان اللہ فرماؤ۔ مرکز آل سنت دیاں دیواراں گونج دیاں رہن جڑا نمازی آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے انہوں پتہ لگے تھے ذکر شہدائے کرب بلا ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے اپنے اپنے حصے دا بولو سبحان اللہ۔ یقیناً مفتی صاحب نے تو انہوں آکھے کہ ہاتھ نہیں ہلانے جی میرے رضوی صاحب کہہ رہے ہیں میں نے نہیں پتا انہوں سمجھایا علم چھٹے نہیں مارنے بس ٹھیک ہے پھر تے جے ہاتھ کھڑے کرن دی گالے بھائی تے میں پتہ کیوں ہاتھ کھڑے کروانا میرا ذاتی ممبر رسول تے بیٹھا کوئی فائدہ نہیں نہ بھی کھڑے کرو گے تو میرا کی نقصان ہے کھڑے کر لو گے تو فائدہ بھی کوئی نہیں مگر میں اس واسطے کھڑے کروانا کہ سورہ یاسین نے اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جان دیاں ہاتھ بولن گے تے میرا دل کردہ جدو اللہ قیامت نو ہاتھ نو پوچھے یہ کی کردہ سی تے ہاتھے نہ آکھے کہ یا اللہ اے دودھ چ پانی پاندہ سی ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی جدو تیرے ماہی دا ذکر آندہ سی میں اونچا ہوں کہ سبحان اللہ کہہ سا اس ہاتھ نو بخشش دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہون جڑا ایس تو اچھا بولے قیامت تک دی نسل چا حافظ قرآن پیدا فرما تے جڑا ایس تو
اچا بولے انہوں 5 وقت دا با جماعت نمازی بنا دے جڑا ایس تو اچا بولے جاگ دے محفل چی کملی والے دی دید کرا دے ہون کامے تی رکھیا جی گلا خراب ہو جائے صبح لوگ پچھن گلے نو کی ہویا تے آکھی راتی ذکر ماں باپ تے ذکر حسین ہوتا سی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ میں 4 آیات قرآن دے مختلف مقامات تو پڑھی ان 4 آیات اللہ نے اپنا ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فرمایا بنی اسرائیل کو بھی اساں پکا تے پیڑا وعدہ لیا اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کریو ہن آؤ میں تو پہلے بنی اسرائیل دی گل سناواں محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرما دینے کہ کائنات دے اندر جتنے عجیب معاملات ہوئے تے واقعات ہوئے وہ سارے بنی اسرائیل چو ہوئے آپ فرما دینے کہ عبرت حاصل کرن لی انہاں دے واقعات قرآن چ بھی بیان کیتے گئے تے محافل چ بھی بیان کرنے ضروری نے حضرت علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ آپ بھی فرما دینے اور البر والصلہ دے اندر حضرت محدث ابن جوزی نے بھی لکھیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام بل ہجرت فرما رہے اچانک اللہ دے نبی نو پہاڑا میں آ کے تھکاوٹ ہوئی کہ عرض کی تھی نبی یہاں تھک گیا کو سواری عطا فرما اللہ نے فرما پہاڑی دی اوٹ چلے جاؤ ایک ولی بیٹھائے درویش بیٹھائے ان کو جا کے سواری لے لو ان نبی نو ولی دے بوے جان دی لوڑ نہیں پر قرآن گواہ اللہ نے موسیٰ نو خضر کو بھیجیا ایدہ مطلب رب دسنا چاہتا ہے نبی نو نبی ولی کو جان دی لوڑتے نہیں پر رب نبی نو ولی کو بھیج کے دسیا کہ جدو کدے اوکھا پارا ویلا ہو جائے پھر اینا بویاں تے آیا کرو جڑے ویرانیاں چلا کہ میرے نال یاری لائی بیٹھے اللہ دے نبی موسیٰ کلیم پہاڑی دی اوٹے چ گئے تے اتھے درویش بیٹھا اکھیاں بند تے یاد الہی پیا کرے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اسی دنیا دار اکھ کھول کے ویکھنے اللہ والیاں ویکھنا ہوئے تے اکھ بند کر کے ویکھ دینے اللہ دے نبی موسیٰ قریب جا کے فرما دینے بابا السلام علیکم اس بابے نے اکھ کھول کے نبی دے چہرے وال ویکھیا تے کہنے لگا وعلیکم السلام موسیٰ بیجو اتنا کہہ کے بابے اکھ بند کی تھی پھر تسبیح پیا پڑھ دے تے موسیٰ علیہ السلام فرما دینے میں نے خیال آیا اے بابے نو میرا نام کنے دسے آئے تے اکھ کھول کے کہنے لگا جڑا تو آنو میرے کل بیج سکتا میں نے تو نام نہیں دس سکتا اتنا کہہ کے بابے پھر اکھ بند کی تھی پھر یاد الہی کرن لگ پیا موسیٰ کلیم فرما دینے کہ میں دائیں بائیں لیندہ چڑھدہ دکھن پاڑ بیکھیا اتھے گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں یہ بابا سواری کتھو لے آکے دے بے گا تے بابا کے کھول کے پھر کہنے لگا نبی اللہ کی ہویا جے پینڈ کوئی نہیں تو آنو تے سواری چاہی دیئے نا انہا کہہ کے بابے اکھیاں بنتے پھر تسبیح پہ پڑھ دے قلیب ربانی فرما دینے میں نے خیال آیا میں نبی ہاں ای ولی ای میرے دل چی چھاتیاں پہ مار دے تائیوں کونین دے والی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نہ لویخ دے ہو اور رب دے نور نہ لویخ دے وَبَصَرَهُ الَّذِي يُبْصِرُ بِهِ
اور رب دے نور نال ویکھدا ہے میری ملت دے نوجوانوں بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا تے بابا کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو خورے لنگر ہے کہ نہیں پر تھوڑا گھروں بھی کھایا کرو بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجا کہ تو پلے آئی کملی والے دے لنگر تے وہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ بابا یاد الہی تو فارغ ہویا انہیں آسمان والے کھیا تے فضا چ ایک بدل دا ٹکڑا پہ اڑدا جاوے اس بابے نے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کیتا تے بابا اشارہ کر کے کہنے لگا زمین تے آجا اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابے دا اشارہ ہویا زمین تے بدل دا ٹکڑا آ گیا عرض کردہ نبی اللہ پہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ فرما دینے پہنا تے بھول گیا فرمان لگے پاپا میں نبیاں تو ولی ہیں 10 کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی فرمایا 10 کنیاں کو سجدے کر ہی بیٹھا ہے فرمایا 10 کنیاں کو راتاں جاگ بیٹھا ہے اللہ دے کھلوں بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے باپے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تو سبیاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لیانی عرض کی تھی نبی اللہ جدو میں جوان ہویا میری بڑیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا عرض کی تھی سونے آؤ جڑے بلے ماں دایا سری بیلا آیا میری اماں نے آکھیا وے پتر آیا جاؤ ذرا جاندی بری ماں دے سینے لگ جاؤ عرض کی تھی میں ماں دے سینے تے لیٹ گیا اماں نے آکھیا یا اللہ 20 سال میرا پتر میری امان دارے آئے نہ جو مانگ دی رہی ہوں اے میں نو لے آکے دیندہ رہے آؤ آج میں تر چلی ہوں میرے بعد کسے ماما والیاں دعا ماں نہیں دینی آؤ نہ جاندی باری دعا دینی آؤ جی میں اے میری امان دارے آئے تو اے دیا امان دارے شور گٹاؤ ماں نے آکھیا اے میریاں ماندہ رہے تو اے دیاں ماندہ رہے من کان للہ کان اللہ لہو جیڑا اللہ دا ہو جائے اللہ بھی ہو دا ہی ہو جاندہ ہے تو اے دیاں ماندہ رہے عرض کی تھی سونیا او دن گیا تے آج دا آیا ماں نے دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی سرائے عالمگیر والے مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھ کسے اس کلو جی دی ماں مر گئی ہے کوئی نکرے بے کے روندہ ہوئے تے لوگ کی کہندے نے انج روندہ جی میں ماں مر گئی ہے یہ دا مطلب نکرے چ بے کے اوہی روندے نے جنہ دیاں ماما مر جان اور جنہ دیاں جوندیاں ہونا او تے نہیں نہ روندے دیاں او نہیں روندے دیاں جنہ دیاں ماما زندہ ہون دعا کریا کرو ماں دا سایہ سلامت رہے کسے دی ماں نہ جاوے میں اگے بھی عرض کی تھی اے بڑی عید گزری ہے نا سارے زمانے عید منائی پر جنہ دیا ماما ٹر گئی ہیں نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ منا دے سن تے وہ ماما دیا قبروں تے بیٹھ کے پہ رون دے سن اور جڑے عید والے دن قبرستان رون دے ہوں دے نا انہاں نو پوچھو ماں کی ہوں دی ہے پوچھو نہ کنو باپ کی ہوں دے میری ملت دے نوجوانوں دعا کریا کرو ماں نہ جائے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں مرتے اے ماں مرتے اے ماں پہ مکے دے ویر مرن بیڑا بیلا اے پاؤں مرے تے
محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ پائی پاؤں کمرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ نوجوان ایک دن ابو جاؤں نے نبی دے متے دے پتھر ماریا نبی کریم دا خون نکلے آؤ میرے آقا روندے روندے کعبے بھی اندر آگئے سارا دل کملی والے کعبے بلوے کے روندے رہے عرض کی تھی انما عشقو بسی وحونی الاللہ عرض کی تھی یا اللہ دکھڑے ماما نو سنائی دینے دکھڑے پیوہ نو سنائی دینے میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں کعبے والے تینوں سنانے آیا نبی کریم کعبے بلوے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا امیر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرمان دے رونی کیوں ہیں کہن لگی اج کعبے کھلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہیں کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ دا لوکی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ دی انجھے نکرہ چکلیاں بے کے نہ رو داؤ پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں ماما باج محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی اے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کند خالی اے ماواں باجیں اے ماواں باجیں محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی میرے کل وڈیرے جب بابا جی بیٹھے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزاری جی کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹور گیا تے رب دے فضل ہو گئے اللہ کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں نے تے رب نے سارے دکھڑے بلا دیتے غربت بول گئی میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئی کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے فضل نے میں ویکھیا تے موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا اندر کدے ماں ہوئے میں جاواں تے کہ ماں بیٹھی ہوئے ٹور جاواں تے دل کر دے کدے ہوئے نا پھر دل کر دے خدمت کرا پھر دل کر دے پیار کرا اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں کوہ تور تے آیا تے اللہ نو عرض کی تھی او ولی میں نبی ہوں انہی طاقت دیتی ہے کہ بدلن تے ٹکڑے زمین تے بلا لیں دے اللہ فرما موسیٰ تو اس گل تو حیران ہونے بدل در ٹکڑا زمین تے بلایا فرمایا کدے بابا دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں اے بھی من لنی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں ماں دی دعا وال پیا ویکھنا وہاں پتہ چلیا کہ پامیں پچھلیوں قوماں دا ولی ہوئے پچھے دعاواں ماں دیا پچھے دعاواں بھئی جنہوں اپنی امی نال پیارے او بولے پچھے دعاواں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھ چوم تے جا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا جس دن تو ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم کے گھروں نکلے گا
کونین دے والی کو پوچھو ماں دی عظمت کی ہے تے ماں دی شان کی ہے تے ماں دا بچھوڑا کی ہے 6 سال دی عمر سے جدو ماں گئی پھر کدے عرض کرانگا کیویں او بچھوڑا ماں تے پتر دا سی ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان چا حدیث پاک نقل فرمائی کہ نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھا کے رخ انور صحابہ وال کیتا تے انج اتھرو میرے نبی دیاں اکھاں چ جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گرد او صحابہ جنہ یار دے وضو تے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا انہاں عرض کیتی سونیا تیرے اتھرو کون ڈگن دے اساں تے کدے پانی دا قطرہ نہیں تیرے نہ لگن والا زمین تے ڈگن دیتا عرض کیتی ہے سید عالم کیوں پہ روندے ہو یہ کسے تکلیف دیتی سانو دسو اپنے پتر توڑیاں ظلفاں تو بار دے گے میرے آقا روئی جا رہے تھے حضور نے فرمایا میں نے کسے کوئی تکلیف نہیں دیتی عرض کیتی سونے پہ روندے کیوں فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوندی ماں یاد آ رہی فرمایا صحابہ میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے عرض کیتی سونے کی دل کر دے فرمایا آج میرا دل کر دے کاش میری ماں آمینہ زندہ ہو میں عشاء دی نماز پڑھ دا ہوں سورہ فاتحہ بھی پڑھ لوں تے اچانک نماز پڑھ دیا حجرے چو میری ماں دی آواز آوے محمد گل سن جاؤ فرمایا میں محمد دا دل کر دے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے میرے نبی دی تمنا ہوئے فرمایا میرا دل کر دے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں آج تے ماں بلاوے تے پتر بول دے میں جب بول پاویں تے اتنا برا بول دینے کہ ماں بیچاری چپ کر جاندی ہے اج ماما روندیاں تے باپ کو لاندے ماما آ کے کہندیاں آسی صاحب تویز لکھ دیو کہ وظیفہ دیو میرا پتر میں نو بلاندا نہیں اس ویلے میرا کلیجہ پھٹ دے جدو وڈیریاں ماما آ کے کہندیاں میرا پتر میں نو بلاندا ہی نہیں پر انہوں نے پوچھ جنہ دی ماں ٹوٹ گئی کدے پوچھ میرے نبی کو لو اور تیری ماں بلاوے تو بولتا نہیں میرے نبی نے فرمایا کدے میری بلاوے نہ فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آ کملی والے کو پوچھ ماں دی قدر کی امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں کملی والے ایک دن صحابہ دے نال مدینہ تو نکلے عمرہ کرن مکے جا رہے اچانک رستے چ نبی کریم نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے ہونے ہیں صحابہ آگے چلے گئے تھے نبی کریم نے ام عائشہ نے فرمایا عائشہ اے اونٹنی دی نکیل پکڑتے او کھجور دی چھاں میں بہ جاتے میرے پیچھے نہ آویں ام عائشہ صدیقہ فرما دیا نے نبی کریم نے منو کھجور دی چھاں میں بٹھا دیتا سامنے پہاڑی تے میرے نبی پہاڑی دی چوٹی تے جا رہے اور اوپر جا کے نہ تے نبی کریم نے اپنے گھٹنے زمین نہ لگا لے تے نبی کریم اس درد نہ روئے فرما دیا میں ساری رات نبی نو امت دے غم وچ روندا ویکھیا پر جنہ کملی والے اس دن روئے میں انج کدے روندا نہیں ویکھیا آپ فرما دیا نبی کریم رو کے کہہ رہی اللہ آج میں اپنی ماں نو ملنے آیا نبی کریم اپنی ماں دی قبر انور تے گئے اپنے گھٹنے زمین لگا لے عرض کی دیا اللہ میں اپنی ماں نو ملنے آیا عرض کی دی اماں اٹھ تیرا پتر محمد آیا ہی اٹھ اماں سینے دینا لگا لے اماں میں بچپن دا بھی چھڑے آیا میرا دل کرتا ہے میری اماں میں نو سینے لا لے میرے نبی اس درد نال روئے اما عائشہ فرما دیا میری چیخاں نکل گئی دل کرتا دوڑ کے جاؤں پوچھاوے کملی والے آئیں کیوں رونا ہے آپ فرما دیا نے تھوڑی دیر گزری کملی والے مسکران دے آ گئے اما عائشہ نے عرض کی تھی کملی والے آؤ کدے انج رونا ہے کدے انج ہسنا ہے کملی والے فرمایا عائشہ آج میں ماں دی قبر تے گیا سا عرض کی تھی عالم ماں تو بڑے اداسا ربا میری اماں نو زندہ کر دے فرمایا اللہ نے میری دعا قبول کر لئی میری ماں زندہ ہو گئی آج میں ماں نو مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا ماں نو کلمہ بھی پڑھا کے آیا
علامہ سیوطی رسائل روایت لے کے فرما دے نے کلمہ اس تو نہیں پڑھایا کہ مومنہ نہیں آکھے ہے تے اگے ہی مومنہ ہو میرا کلمہ پڑھ کے میری امت اچھ بھی شامل ہو جو قیامت نو امتیاں والی شفاعت بھی کرو اور جدہ نا ہی آمنہ ہوئے کہ آمنہ دا تے مانی ایمان والی ہے پر کملی والے ماں دی قبر تے گئے تے ماں دیا یاد آئی میں کیڑا کیڑا رنگ پیش کرا او اممہ حلیمہ آئی اے بھی واقعہ لمبا پھر کدے عرض کرانگا پر ماں حلیمہ آئی تے میرے نبی نو پھر ماں یاد آئی کہ میں خدمت آکی تیا پھر کدے عرض کرانگا آؤ تھوڑا جا اگے چلی گئے بھائی غوث پاک نہ لو بڑا ولی تے کوئی نہیں نا او بولو تے صحیح ہے ایڈا بابا وڈا ہے ایڈا وڈا ہے ایڈا وڈا بابا ہے فرما دینے جیڑا منو اپنے دل بھی جو اپنا مرشد مان لوے آپ فرما دینے دنیا دے کسی خطے چ بھی وسدا ہوئے انہوں میرا فیض ملنا شروع ہو جائے گا کدھرے بھی وسدا ہوئے غوث پاک نہ مرشد مان لے فرما دینے میرا فیض ہو دیتے جاری ہو جائے گا فرما دینے میں مغرب چ بیٹھا ہوا تے میرا مرید مشرق چ بیٹھا ہوئے فرمایا میں توجہ کراں تے اپنے مرید سطر کج دینا ایڈا وڈا بابا ہے کہ ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے ایک کوئی غوث پاک ہے جدی 11ویں ہر جمعرات ہر سنی دے ویڑے منائی جاندی تے پیران دا عرس مرید مناؤں دینے پر غوث دی 11ویں پیر بھی مناؤں دینے تے مرید بھی مناؤں دینے کیونکہ غوث پاک دا فید پیرانوں بھی ملتا ہے تے مریدانوں بھی ملتا ہے ایڈا وڈا بابا ہے کہ 40 سال فجر دی نماز عشاء دے وضو نال پڑھی ہے پر اگلی گل سنو لگاتار 15 سال غوث پاک فرماتے نے لگاتار 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہے 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہے پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا اے مرتبہ کتھو لے آجے تے بابا جی نے 40 سال دے وضو دی گل بھی نہیں کی تھی تے 15 سال دی تلاوت دی گل بھی نہیں کی تھی پوچھیا غوث پاک کمیں بڑھے فرمایا بچپن چ امی نے فرمایا سی عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولیا تو رب نے بنا دیتا پتہ چلیا پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بولے سبحان اللہ پچھے دعاواں میں اس دن بھی عرض کیتا بخارا شہر دے اندر ایک بڑے بچی دی نوجوان دی شادی ہوئی تے ہر ماں دی طرح انہیں بھی دعا کیتی کدے کا پتر دے وے نا اور ماں دی بے ادبی کرنے والا تو تے جا دنیا تے بھی نہیں سایا جدو تیری ماں نو تیرے نال پیار ہو گیا سی اور درباراں تے جا کے تے منت ماندی علماء تے پیران کو جا کے وظیفے مانگ دی دعا کرو نہ پتر دے وے یہ دا مطلب ہے تو اجے آیا بھی نہیں سے تے تیری ماں تے ودو تیرے نال پیار کر دی سی ادو راتاں جاگ دی آکے تویز مانگ دی وظیفے مانگ دی دعا کرو نہ پتر دے وے میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نبی بھی پتر مانگ دے نبی بھی پتر مانگ دے اس نوجوان بچی دی شادی ہوئی بخارا شہر دے اندر انہیں عرض کی تھی پتر دے ویں گا تے او دا نام محمد رکھا گی تے ایسی کملی والے دی دیوانی انہیں عرض کی تھی پتر دے ویں گا تے تیرے محمد دین دا عالم بنا دے وانی اللہ نے بڑا سونا جلال دیتا ماں بڑی چاون الپال رہی پر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے غور کر کے بیکھا کہ بچہ ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا بچے تے ڈگ دینے پر یہ تے بار بار ڈگ دے غور کر کے بیکھیا ماں دا کلیجہ کھب گیا کیونکہ بچے دیا اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں بچہ پیدائشی نبینہ پیدا ہویا ماں نے دوڑ کے کمرے چ مصلی بچھا لیا تے مصلی بچھا کے سجدے چ رو کے کہن لگی میں دا نہیں سی منگیا رو کے کہن لگی یا اللہ میں منگیا سی پتر دے میں گئے عالم بناواں گی عرض کر دی یا اللہ کھنچ نوری کوئی نہیں عرض کر دی یا اللہ میرے
محمد دی آنکھاں دا نور دے دے تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے کتے ٹھوکراں کھا کے ڈگدا رہے گا نوجوانوں ماں اس درد نال روئی روندیاں روندیاں اماں دی اکھ لگ گئی ایک بڑے راجہ بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لیں اللہ نے تیری دعا قبول کر لئی تیریاں پتر دیاں کھاندہ نور واپس آگے آئی عرض کی تھی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ واؤ اماں نے اٹھ کے بیٹھے ہاں پتر دیاں کھاندہ نور واپس آگیا کہ اوہی پتر ہیں جنہوں نبی دی 6 لکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہتی پتہ لگیا پاویں امام الاولیاء ہوئے پاویں امام المحدثین ہوئے ویسے میں گل کاری نہ دے ماں نبوت اور صحابیت تو بعد جتنے بھی مراتب نے انہاں مراتب جب تک ماں دی دعا شامل نہ ہوئے مرتبہ نہیں ملتا میرے دائیں بائیں نوجوان علماء بیٹھے نے میں جملے دی وضاحت کراں میں کہنا اے چاہنا کہ ماں دعا کرے پتر نبی نہیں بن سکدا ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے بھی مراتب نے پاویں خیر التابعین سید التابعین امام العاشقین فنا فی الرسول صحابہ تو بعد جدہ پہلا نمبر ہے وہ حضرت خواجہ ویسے کرنی ہے نبی کریم نے جدو دیا شانہ بیان کیتیا تھے صحابہ پوچھا انہیں مرتبہ کتھو لے آئی حضور نے فرمایا ماں دی خدمت بڑی کردہ ہے پتہ لگیا پاویں تابعین دا سردار یوے پیچھے دعاواں ماں دیئے انہیں اجازت ہوئے تے گل سنائی نہ دے وہاں اے سارے نہیں بولے نہیں تے سنا میں دینے سے میں رات بھی تقریباً کل چکے 10 محرم سی 3 تو 4 تقریرہ رات بھی کی تھیا تے آج 3 دن دے بعد میں ستا ہون بھی دوسری تقریر کر رہے ہیں یقین کرو ہے توالی سبحان اللہ ہوگی جڑی میری تھکاوٹ اتار دیں دی جی اوہی نا جی جاز بچ اندرے سمجھے سوئے چلو انہاں دی محبت اللہ تعالیٰ تو ان سلامت رکھے نبی کریم جدو ہجرت کا میں اندر بیٹھا سنا تے ایک نوجوان عالم میرے کول بیٹھے سن تے کہنے لگے کہ آسی صاحب توڑیاں تقریرہ روز سن کے سونا تے اے جڑا واقعہ تجھے خواجہ ویسے کرنی والا سنا دے ہونا اے تے میں روز ہی سن کے سونا تے اے ضرور سنائیو میں سنائی نہ دے ماں اس ماں دی بارگاہ چ بھی اپنی عقیدت سلام پیش کر کے آئیے نبی کریم جدو ہجرت کر کے مدینے آئے تے مشرق وال چہرہ کر کے ایسرا کر کے نا سینے تو کپڑا ہٹا کے میرے نبی لمبے لمبے سانس لے رہے صحابہ ویخ دے رہے اگلے دن پھر اثر پڑھ کے اتھے چلے گئے پھر اس طرح کیتا اگلے دن پھر اثر دی نماز پڑھ کے اتھے گئے تیسرے دن ناری آ گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی کملی والے ادھر کیے میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چک محمد دا دیوانہ وزدہ ہے فرمایا اتیا کہ کھلومہ تے منو رحمان دی خوشبو آن دیئے یہ سیال کوٹی پنجابی زبان دا ترجمہ کران تے میرے آقا نے فرمایا اتیا کہ کھلومہ منو عاشق ونو ٹھنڈیاں ہواما ہوں دیانے ہیں میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے اے جڑا پاکستان ہے اے مدینے تو مشرق والے تے نبی پاک ادھر ہی مو کر کے فرماندے سن ادھروں میں نو عاشق بن اٹھنیاں واما تے اقبال فرماندے نے میری عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے کون ہے دیوالی نے فرمایا صحابہ میں نو رب دی خوشبو رحمان دی خوشبو نفس الرحمان اور ذخیرہ احادیث ایک کوئی انسان ہے جدے بارے میرے نبی نے نفس الرحمان دا لفظ بولے فرمایا میں تھے آکے کھولو وہاں تے میں نو ٹھنڈیاں ہوا ماں ہوں دیا
صحابہ نو خیال آیا کملی والیا تیرے پیچھے پتر تے اساں قربان کیتے کملی والیا مکہ چھڑ کے مدینے اسی آئے تن من دھن اولادہ اساں واریاں او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو عرض کیتی یا رسول اللہ کون ہے او کون ہے سونیا کون ہے دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے او دے دن رو دے چ گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ نکے نکے انہوں بچے پتھر مار دینے عرض کیتی ہور نشانی کی ہے فرمایا جدو لوگ رون دینے وہ حسد آئے جدو لوگ حسد دینے وہ رون آئے عرض کیتی کملی والی ہور نشانی کی ہے فرمایا او دے جسم تے برستی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا دنیا دیا گلیاں چونوں جانتا ہی کوئی نہیں آسمان دیا گلیاں جے فرشتے گلائیں ہو دیا کر دینے عرض کی تھی کملی والی ایڈا عاشق مدینے کیوں نہیں آتا فرمایا دی ماں بڑے دی بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیا خدمتہ پیا کر دائے عرض کی تھی سونے او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والی او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڑا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرچ بیجا مدینے خبر ہو جاندی ہے عاشق کدھرے بھی بیٹھا ہوئے مدینے خبر پہنچ جاندی بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی شام نے اونٹ چار کے آنے ماں دا نام سی بیدار بی بی ماں اکھاں تو نبی نہیں سی نظر نہیں سی آندہ تے ماں دے آکے قدم دبانے تے اتھرو ماں دے قدمہ تے بگنے روز عرض کرنی اماں اجازت ہوئے تو مدینے نبی ویخا ہوں ماں نے روز کہنا نہ جاویں تو میری کلی اولاد ہے تو ٹر گیوں میں مر گئی میں نو کون سنبھالے گا نہ جاویں ایسا ماں دا فرما بردار ہے کہ چپ کر جاندے سرائے عالمگیر والے ہو آج ماں دا عدب آج دے پتر نے بازار شاپنگ کرنے جانا ہوئے تے امی نو دس کے نہیں جاندہ ابو نو پوچھ کے نہیں جاندہ انہیں ویکھن نبی جانا ہے کہ پوچھ دا ماں کھولو ادب دی انتہا نہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کھولو اتھے ایک باری ویکھ لیا تے صحابی دے مقام تے پہنچ جانا ہے پر پوچھ دا ماں کھولو اماں اجازت ہوئے تے نبی ویکھا ہوا تے ماں روز کہندی ہے نہیں جانا چپ کر جاندہ آئی و بالوالدین احسانا آئی ماں دا دو آئی ماں دا احترام میں اس دن بھی گل سنائی اجازت ہوئے سنا دے میں 25 سال ہو گئے خطابت کر دیا میں 1999 پہلی تقریر کی تھی 25 سال ہو گئے میں نے خطابت ہند سندھ دنیا پوری پھر کے ویکھلی امریکہ یورپ یوکے جاپان ایشیا عرب ساری دنیا پھر لی میں روزانہ جدو صبح گھر آنا تے رات کدے 4 بجے ہوندے کدے 3 بجے ہوندے کدے 2 بجے ہوندے کدے صبح 7-8 بجے ہوندے سفر دی نوعیت ہوندی ہے مفتی صاحب میں ایک دن تقریر کر کے سردیاں دی رات سی تے بڑی دھند بڑی شدید سی میں اپنے گھر جا رہا تے رستے چنا میرے ہمسائے ایک میرا کلاس فیلو او دا نام منظور او منظور دی جڑی والدہ وڈیری جی مائی میرے محلے دی تھی او بار گلی چنا دروازے چ بیٹھی
سردی بڑی سی، شدید دھند سی۔ میں رک گیا تے میں کہا اما جی رات گلی چ بیٹھے ہو، دروازے چ بیٹھے ہو، سردی بڑی ہے، کوئی ایمرجنسی ہے گھر چ، مینوں دسو میرا ڈرائیور میری گڈی میں حاضر ہاں۔ تو میری سادی جی نا محلے دی مائی مینوں کہنے لگی حافظ جی منظور اجے کام تو کیوں نہیں آیا؟ پتہ کیتا تے پتہ لگ گیا کہ منظور اج فیکٹری اوور ٹائم لگا رہے ہیں، انہوں دسنا یاد نہیں رہا، پر سارے گرم بستریاں چو ستے نے تے ماں بوئے چو بیٹھی، اس ماں نو بستر چو سکون نہیں آ رہا کیونکہ وہ دا منظور نہیں آیا۔ جڑی ماں نو چھڑکا مار لیں دیو تینوں پتہ ہی نہیں تیرے واسطے تیری ماں نے کنیاں کو راتاں جا کے گزار دیتی ہیں۔ اے محفل سنن آئے ہو، اے گھر جا کے دروازہ کھڑکاؤ گے تے بیکھو ماں جاگ دی ہو گئی۔ جڑی ماں نو چھڑکا مارنا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنیاں کو قربانیاں دے چھڑی ہیں۔ میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے عالم گزرے، انہاں دا نام سے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنے خطابات فرما دے سن جدو تقریرہ کرن جانا تے جلسے تے لوگ میرا نام اشتہاراں تے لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ، لوگ انہیں القابات لکھ کے تے درمیان چ اشتہار ایڈا نام لکھ دینے، پر کلیجے ٹھنڈ نہیں پہندی۔ پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جامانا تے جوان پتر ستے ہوندے تھے، وڈیری جی ماں جاگ دی ہوندی۔ فرماتے نے اجے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آگئے۔ لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، پر گھر چ ماں ان پڑھ بھی ہے، پینڈو بھی ہے تے سادی بھی ہے۔ انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا، کہندی ہے جوس با آگے ہیں۔ فرماتے سندی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دے دی۔ تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب راجہ صاحب کہنے والے زمانے چا لکھاں بھی ہونگے، پر او جڑا تینوں پپو تے مٹھو گا کہ ماں بلان دی گئے نا، کہ ماں ٹوٹ گئی تے رات نو سرانے چا سر دے کے رویا کریں گا، کوئی اونج بلاوے جی میں امی بلان دے سا، کوئی اونج پیار کرے جی میں ابو جی کر دے سا، پر انہا ورگا کوئی ہوئے تے کرے نا۔ میری ملت دے نوجوانوں، حضرت خواجہ ویسے کرنی رو دا کہ ماں دے قدم دبان دے ایک در روندے آئے تے آ کے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کی تیا جب مدینے نہ گیا تے کلیجہ پھٹ جانا، آج عشق دا پامبڑ بڑا تیز ہے تے ماں دے قدم چپ چوم کے تے عرض کی تی اماں اجازت دے دے آج میں نبی بیخواں۔ سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے، عمر ہر ویلے گلب سن دینے، عثمان تے علی ہر ویلے یار دے کولی بیٹھے رہن دینے، اجازت دے دے ایک باری رب دو ماہی بیخواں آکے تینوں بھی دساں گا جنہیں سارا جگ بنایا انہیں اپنا یار کنہ کو سونا بنایا ہے۔ اممہ کلو روندہ ویکھیا نہ گیا اور پتر تے نا فرمان بھی ہون تے ماما تو روندے نہیں ویکھے جاندے، ہوتا ہے ہی فرما بردار سی۔ اممہ نے قدمہ تو پڑھ کے سینے لائے تھے، امی کہنے لگی رونا تو جا نبی بیخیا، تو نبی بیخیا۔ اٹھ کے دوڑے تھے، ماں کہنے لگی ذرا ٹھہر جا، میں سنے ہیں 4 پہر مدینے جاندیا لگ دینے تے 4 ہی ہوندیا لگ دینے، 8 پہران دا ویلا دینی ہے۔ نبی مل پہ تے ویخا میں نہ ملے تے اڈیکی نہ وہ پاؤندے پیری آ جائیں، دھیان رکھی پیچھے ماں پی اڈیکاں کر دیا۔ انہیں ٹھنڈے پانی دا گھڑا پریا تے ماں دے سرانے رکھیا، کھانا بنا کے ماں دے سرانے رکھیا، میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے۔ ٹورن لگے تے ماں دے قدم دبارے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے تے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری مل جاوے۔ ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے تو ادھر مدینہ اماں عائشہ صدیقہ فرما دیا نے نبی کریم حجرے چو باہر نکل گئے تے دروازے چ جا کے نبی کریم مڑ کے ویکے فرمایا عائشہ میں ذرا باہر چلے ہوں تے میرا ایک مہمان آوے گا، وہ آوے تے انہوں جاننا دے میں منوں ویکھنا رہے میں بھی انہوں ویکھنا ہے۔ اماں عائشہ فرما دیا، اتنا فرما کے نبی کریم باہر تشریف لے گئی۔ نوجوانوں ادھر خواجہ ویسے کرنی رو دیا، مدینے والے آ رہے
دوڑ دوڑ کے پیروں چ چھالے پے گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والاں وچ دھوڑ پے گئی نالے روندے مدینے والے آ رہے نالے عرضاں کردے آ رہے کملی والے تیرا اویس پیا آندا آئی عرضاں کردے نے یا اللہ انی زندگی دے آئے دے ایک باری تیرے یار دا مدینہ ویکھے آواں جڑے ویلے مدینہ دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آ کے دیواراں چم دے نکے نکے بچیاں نو سینے لگا کے روندے نے فرماتے نے بڑے نصیباں والے ہو اوتھے سا لیندے ہو جتھے رب دا ماہی پیا سا لیندا اے ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما عائشہ دی آواز آئی کون ہے عرض کیتی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرما دیا کتھوں آیا ہے عرض کیتی اما جی امن چو اویس آیا ہے ذرا نبی کریم نو بھیجے جے مدید کرنے آیا اما عائشہ فرما دیا ان والے آؤ دے کملی والے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑا مار کے رو پہ عرض کیتی اللہ ساری زندگی اڈیکاں کردا رہے آؤ جاواں گا ماہی ویکھ کے آواں گا اج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی چ بہ جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے عرض کیتی اما جی اڈیکاں کیویں اینا ویلا ہی کوئی نہیں پیچھے ماں بھی اڈیکاں کر دی ہے عرض کیتی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چ آ جاؤ نہ جاندی واری او بیڑا ہی ویکھ جاواں جتھے میرا ماہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چ ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والا والا آیا او دے والا وچ دوڑے پیراں وچ چھالے نے نکیاں نکیاں چیزاں چھم کے روندا ہے او دی حالت ویکھ کے فرما دیا ماں بھی رون لگ پئی او روندا روندا باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ وسدئی ملنے آیا سا ٹر چلے آؤ کچھ نہیں مگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑ آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا اپنے عاشقاں چ میری بھی گنتی کرے آئے فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آگے نبی کریم جو حجرے چبے کے فرما لگے عائشہ کون آیا سی عرض کیتی سونیا تیرا کوئی اویس آیا سی سید عالم نے فرما کیویں دا سی عرض کیتی والا چ دھوڑ پیراں چ چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس کوئی درویش ہی سونیا لگدا کدھر دوروں ہی آیا سی نبی کریم نے رو کے فرمایا واہ ہن والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گئے باہر آ کے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو چو نکل گئے اج شام نہ پئی 8 پیر نہ گزرے تے خواجہ ویسے واپس بھی آگئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بے اویس آگے دکھ نل بولے ہی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خایا ہے قدم پھڑ کے عرض کیتی اماں لگدا روندیاں ہی مر جانا ہے اماں کہنے لگی وے کیوں رونا ہے عرض کیتی اماں جی نبی کریم گھر نہیں ملے اماں کہنے لگی وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کیتی اماں اڈیکیا نہیں کدھر ماں دبے ادب نہ ہو جاواں اماں نے قدماں دو پھڑ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا جے تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے دے اویس ماں دی خدمتی کری جاؤ تینو ماں دیاں دعاوانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے چاہوے اویس پترا رب تیر جگ جدیاں گلاں کر دئی اور نبی تیریاں گلاں کرے گا کوئی کول رہ کے جادو گرے آکھے تے کوئی آدھوروں درجے لے جاندہ او دور رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ او عشق ہوئے نا تے ہوئے دور گل کیا ہی دے وہاں
ابو جال تے ابو لہب نبی دے گوانڈی سن پر عشق نہیں نا تے نہیں پہچانے یوسف دے پراوانوں عشق نہیں سی نا تے کنک لے کے سامنے بے کے آگے تے پتہ ہی نہ لگا یوسف تے اوتھے یعقوب نو عشق سی نا تے کمیس اجے مصر چو ٹری تے اوتھے بے کے کنان پہ کہندے نے انی لأجد ریح یوسف میں یوسف دی خوشبو پئی ہوندی ہے پتہ لگ گیا عشق نہ ہوئے تے کول بے کے بھی نہیں پہچانے آ جاندہ عشق ہوئے تے دورو ہی خوشبو آ جا دیا نے ابو جال تے ابو لہب عشق نہیں سینا تے گوانڈی سن پر پتہ ہی نہ لگیا تے اویس دور پہ آواز دے تے نبی کریم فرما رہے نے میں نو عاشق والو ٹھنڈیاں ہواواں دیا کوئی کول رہ کے جادوگرے آکھے کوئی آ دوروں درجے لے جاندہ ادھر رہندہ ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ آؤ لوگ سن جنہاں نے ماما دی خدمتہ کیتیاں تے رہندی دنیا تک انہاں دے نام پکارے جاونگے یہ تسی بھی چاندے ہو کہ اللہ تو انہوں دنیا تے آخرت دیا ساریاں بھلائیاں عطا فرمائے صبح اٹھ کے ماں دے قدمہ دا بوسہ لیا کرو سویرے اٹھ کے اپنے ابو دے ہاتھ چومیا کرو ماں دے قدمہ تھلے جنت ہے اور باپ جنت دا دروازہ ہے اے پاک پتن شریف بابا فرید دے او بہشتی دروازہ کھلیا محرم ہے تے لوگ دروازے چو گزرن لی دھکے کھا دے تے کئیاں بیلیاں آکھیا اے جنت آسمان تے وے تے دروازہ بہشتی اے پاک پتن کی کرن آگے ایڈی دور جنت ہے دروازہ پاک پتن چکے ہوئے آگیا میں نو سچی دس تینوں ایک دروازہ نہیں کھلون دیندہ کملی والے فرمایا تیرا پیو جنتی تے بہشتی دروازہ میں تے کار بہشتی بوہ بنا چلے آؤں فرمایا باب بہشتی دروازہ بہشتی میرے نبی نے گھر گھر بہشتی دروازہ بنا دیتا سویرے اٹھ کے ماما دے قدم چوم دے ہو کیونکہ توڑی جنت ماں دے قدمہ تھلے وے پر میری توڑی جنت ماں دے قدمہ تھلے وے ساڑی امی دی جنت ساڑے ابو دے کولے اپنی جنت دا بھی ادب کرو تے اپنی جنت دا بھی ادب کرو اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے علی حمزہ صاحب دی والدہ دے درجات دی بلندی فرمائے اللہ تعالیٰ نے والدین